کی، اتے آہلنے ہن، متاں بچے ہی ہوون۔ کیڈی گھتواں شبر قہاری، کیڈے ظالم لوک بنائے نی اللہ، پکھو بول کڈھاں دے آوارے۔ ادوں اے ڈھٹھے، ادوں او ہٹھے، جیہڑے پائی ودے چنج چوگ ہن۔ سمجھ آ ونجے تاں بولنا ہے۔ ادوں اے ڈھٹھے، ادوں او ہٹھے، جیہڑے پائی ودے چنج چوگ ہن۔ چوگا سٹ کے شودے آ کرلانے، اللہ انج اساں بھوگنے بھوگ ہن۔ وت شام دے شبر، مہربانی، وت شام دے شبر ہنیرے چ آ کے اکھیاں دی جو بیٹھے جوگ ہن، دھمی نال نہ او پرواز سگے، انہاں کھا گئے پھٹن دے روگ۔ کدی ڈٹھے شبر پرندیاں دے آہلنے تے بنے ہوئے آئے۔ نازش ویرا، کٹے چھنڈے، استاد جی، کٹے چھنڈے اچھے کیتے، دانے آٹے کان۔ واہ، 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 واہ۔ تھوڑا جیہا ذہن، تھوڑا جیہا، تھوڑا جیہا۔ کٹے چھنڈے اچھے کیتے، دانے آٹے کان۔ واہ، واہ، واہ۔ او کھادا جے پچے ہی نہ تاں لویا ہی گھاٹے کان۔ واہ، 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 لویا ہی گھاٹے کان۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے۔ بڑی مہربانی۔ شبر بھائی کیا بات ہے، بہت خوبصورت، بہت خوبصورت۔ کیا بات ہے۔ کٹے چھنڈے اچھے کیتے، دانے آٹے کان۔ استاد سیال، او کھادا جے پچے ہی نہ تاں لویا ہی گھاٹے کان۔ کم ظرفاں دی ساجھ نہ کریے، پچھے شبر روئیندا اے۔ چنگی ساجھ دی پگڑی بدھی، پھاہی بن گئی اے گھاٹے۔ کدی ڈٹھے شبر پرندیاں دے آہلنے تے بنے ہوئے آئے نے۔ معذور وی ہوون چگ کے کھاندن، گئے کدن ادھارا لین۔ توں وی شاکر ہو ونج لکھیاں تے، پرا مار چا حرص دی ڈائن۔ نہیں سنیا اج تائیں رزق دے مگروں کیتے پکھیاں ہوون وین۔ میں نکی جئی عمر اچ بہوں کجھ ڈٹھا، شالا رب دی ذات نہ پکڑے۔ شالا رب دی ذات نہ پکڑے۔ جس گھر اچ ٹور آ بختاں دی جمے، اسے گھر ڈب تے اکڑے۔ جیندا ویس آ شبر شہزادیاں آلا، اسے بندے دے میلے جئے کپڑے، غربت دے سیک نوا لیندن بندے جیڈے ہی ہوون تکڑے۔ جیڈے مرضیاں نال پئے شبر لدیون، اٹھ کتن مریندے سر نہیں، جاگی آخری شعر ہی۔ اٹھ کتن مریندے سر نہیں۔ انجے وانگوں راٹھ زبان تے راہندن، مر ویندن سگدے پھر نہیں۔ بختاں دا بیلی ترکڑا رہو، میری غربت ویکھ کے کیر نہیں، دکھ سجن دا سن کے قسم خدا دی، بندے نسلی لیندے چیر نہیں۔